وقت آئے صاحب اگے ہن ترمذی شریف سارا سن لو جو انجام ہوا اللہ جا ظالمہ فاسقاں نوں چھڈدا جے تحفۃ العابدی لبھی امام عبد الرحمن مبارک پوری یار حدیث پڑھنا فرماوندا ویکھیا پھر حسین مظلوم دے خون نے کی نہ انہاں نوں پھر تماشا وکھایا کدھر گئیاں حکومتاں عمر بن سعد نوں پروانہ لکھ کے دتا سی تینوں گورنر بناواں گے رہدا وہ بھی پھڑ دتا ابن زیاد نے گورنر بھی نہ لبھی ملعون ہو گیا عبید اللہ ابن زیاد نوں کی لبا پھر 28 سال دی عمر قتل ہویا سر جڑا سی پھر کوفے آ جتھے امام حسین رضی اللہ سر سی نا یہ تخت تے بیٹھا سی صحیح بخاری فضائل الحسنین چھڑی کول ہے امام حسین دی نک تے ماردا نال نک کیڑا حسن دا لوگ بیان کر رہے بڑا خوبصورت کیڑا حسن تانے دیندا حضرت انس رضی اللہ حیا کر میں گواہ کہ اللہ دے رسول دی شکل سب تو زیادہ حسین نہ ملدی تو آنا دا حسن ہی کوئی چھڑیاں مارے مگر رب چھڑدا پھر اور نہیں چھڑدا گرد پھندے پیندے مردے ویندے جے انہاں نوں تسی صرف اکھاں نہیں کھلدیاں انہاں دیاں ساڈے نال کی ہونی ہے یہ سمجھدے آ ساڈے فلانے یارو کافر ہی انہاں نوں مروا دیندے پھر اللہ انہاں نوں ہدایت دے تے بچ جان مسلماناں دے نال رہن کافراں کو گھیر پا نہیں ملیا عبید اللہ بن زیاد دا سر کٹیا گیا کانا ذالک یوم عاشورہ اور قدرت دے رنگ ویکھو کہ بھی 5-6 سال بعد عاشورے دے دن قتل ہویا عاشورے میں امام حسین رضی شہید ہوئے عاشورے میں ماریا گیا مختار دا لشکر جڑا گیا سی ابراہیم اشتر اور اودیاں فوجاں اے ہن فرماوندے پھر رب نے دنیا نوں کی وکھایا پھر لما جیا براس عبید اللہ و صحابہ امام ترمذی فرماوندے دوجیاں کتاباں تے کہ جدوں سر آیا عبید اللہ دا بھی ساتھیاں پر نوسبت فی المسجد فی الرحبہ کوفے دی وہی مسجد ہے ادا ہی دربار لگا مختار بیٹھا سر لیا کے رکھتے گئے اللہ نے وہی سین دوبارہ دہراتا کہ وہ وقت یاد کرو عبید اللہ تم تخت سی امام حسین دے چھڑیاں ماردا سی اج تیرا سر سامنے پیا مگر مختار نے نہیں چھڑیاں ماری راوی بیان فرماؤندے فانتہیت الیہا وہم یقولون تحفۃ العابدی چوتھی جرا ضرور پڑھنی ہے امام حسین رضی پتہ لگے کہ اہل حدیث علماء کی لکھ دے رہا آج نہیں اسی منتے بالکل پٹڑیاں لے گئے شیعہ دی چناس بھی بن گیا انہاں دا کسے اہل حدیث نال اہل سنت نال کوئی تعلق نہیں یہ یزیدیت پھیلاؤندے ہیں مدرسیاں چ راویاں دی کتاباں دریا بول کیتیاں فن تحت الیہا تو ہمارا بن عمیر کہندا کہ میں بھی جدوں مسجد گیا وہم یقولون قدات شور پیا آیا رولا پیا میں آخو کی آیا فائزہ حیت قدات سانپ آیا دخل الروس سراں چودی وردا گیا سر جڑے سارے چھڈی گیا حتی داخل فی منخر عبید اللہ بن زیاد یہ سر لب کے جا کے نتھنا داخل ہو گیا سپ وڑ گیا اور کھوپڑی چ گیا مقصد سنایا تن پھر چلا گیا تھوڑی دیر ٹہ کے ثم خرج ذهبت حتی تغیبت گم ہو گیا ثم قالوا قدات قدات پھر رولا پہ گیا آ گیا ففعلت ذلك مرتين وثلاثا 3 باری اسی طرح ہوا دنیا نے ویکھیا کہ سپ آਉਂدا رہا یہ ساتھیاں کے سراں کچھ نہیں آکھیا اس ظالم دے سر چ وڑدا رہا قالت ترمذی وهذا حدیث حسن صحیح ایتھے امام پھر مبارک پوری فرماؤندے کہ جدوں اللہ دے رسول علیہ السلام نے فرمایا کہ فاطمہ میرے دل دا ٹکڑا جن نے دکھ دیتا انہیں مینوں دکھ دیا یہ تحت فرماؤندے فاطمہ نے اس تو زیادہ دکھ اس امت نے کی دینا سی کہ وہ بچے نوں اور بیٹیاں پتیاں نوں قتل کیتا انہاں دے سر جڑے سی نیزیاں تے ٹنگے اور بعد عبید اللہ بن زیاد نے جس طرح عمر بن سعد نوں کیا سی بھی میں جاننا بھی مر جان تو بعد امام حسین نوں کی اثر ہونا مگر میں چونکہ قسم کھادی اس تو میری قسم پوری کرنی ہے بے 10 سوار تیار کرنے ہیں جڑے گھوڑے اس طرح تیز دوڑاؤنا ہے لے جاؤ باقیاں نے صرف سر کٹ لیو یہ لاش تے گھوڑے دوڑا کے ہڈیاں چور کر دیو حضرت امام حسین نے اس طرح گھوڑے دوڑا کے پنجر چور کر دیتا تب امام ترمذی فرماؤندے اور امام مبارک پوری فرماؤندے کہ ویکھو اللہ تعالیٰ نے ظالماں دنیا کیویں پھڑیا ایک بھی اور ابن کثیر ابن تیمیہ منہاج السنہ چ لکھ دے بے کوئی شک نہیں باقی گلاں جھوٹیاں ہون گیاں جو مرضی مگر قاتلاں نے حسین نوں جڑی سزا ملی اور ویسا صحیح ہے یا بری بیماری نہ مرے پاگل ہوئے انہوں نے کوڑ ہوئے کہ یا اللہ تعالیٰ نے انہوں نے قتل نال مروایا جویں عبید اللہ بن زیاد مریا اور تے بعد لکھ دے ور عذاب الآخرت اشد یہ دنیا تے انہوں نے سزا ملی ہے اگے آخرت دا عذاب جڑا ہون والا اس تو بڑا چوتھی گل تحفۃ العابدی اتھوں پڑھ اللہ رب العالمین نے
علامہ اینی اپنی عمدۃ القاری لکھ دے کہ ویکھو اس ظالم اور فاسق دا انجام کی ہوا پہ امام حسین دے چھڑیاں ماریاں اج کی ہے سپ آوندا کھوپڑی جوردہ لوگوں دے سامنے نکل جاندا وسا یعلم الذین ظلموا ای منقلب ینقلبون قرآن کی آیت دا پتہ لگا کہ ظالم نو ہون نہیں پتہ لگتا میرا کی انجام ہونا مگر تھوڑی دیر بعد یہ اللہ دا پتہ چل جاؤ گا تسی کیڑا موڑ مڑے جے تے کتھے ہن پہنچ گئے دے وقت آ جاندا لوگ پھر یہ لاشاں بے حرمت ہوندیاں ویندے آ مگر زندگی پہلے نو ہدایت نہیں ہوندی واخر دعوانا الحمدللہ رب العالمین اے عبید اللہ اج ختم ہویا